بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون یا ایھا الذین آمنوا اے او لوگو جو ایمان لے آ چکے ہو یا ایھا الذین آمنوا اے ایمان دا دعویٰ کرنے والو یا ایھا الذین آمنوا اے حسن ازل دے نال پیمانے وفا باندھنے والو استعینوا بالصبر والصلاۃ قوت پکڑو ساتھ صبر دے اور نماز دے ان اللہ مع الصابرین بے شک اللہ پاک نال ہیں صبر کرنے والے آندے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اور مت کہو لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ انہاں لوکانوں جو اللہ دے رستے چ شہید ہو گئے نے مردے بل حیاء بلکہ او زندہ نے ولکن لا تشعرون لیکن تسی انہاں دی زندگی نو نہیں سمجھ دے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تساڈے گوش گزار کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دیپ الرحمت کتاب دا دوسرا سپارہ سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ بقرہ سورت دا رکوع 19واں اللہ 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 والو
شہدائے اسلام دی فہرست بڑی طویل اور بڑی دراز ہے۔ کتے شہدائے بدر میرے سامنے آمدے نے، کدی میری اکھاں دے سامنے شہدائے احد آمدے نے، کدی میرے سامنے شہدائے خندق آمدے نے، کدی میرے سامنے شہدائے خیبر آمدے نے، کدی شہدائے یمامہ آمدے نے، کدی میرے سامنے شہدائے صفیر آمدے نے، کدی میرے سامنے شہدائے جنگ جمل آمدے نے، کدی 70 کاری جنہ شہادت دا جام نوش کیتا وہ میرے سامنے آمدے نے، کدی وہ 10 شہداء ہوندے نے، جنہ چوں ایک میرا خبیب بھی سی تے ایک میرا زید بھی سی، رضی اللہ عنہم اجمعین۔ اے انی طویل و دراز فہرست ہے کہ کوئی آدمی اسلام دے شہداء نو شمار نہیں کر سکتا، انہاں نو احاطہ تحریر چ نہیں لے آ سکتا۔ آج میں تواڈے سامنے نہ شہدائے بدر دا تذکرہ کرنا چاہنا، نہ شہدائے احد دا کرنا چاہنا، نہ شہدائے مدینہ دا کرنا چاہنا، نہ شہدائے مکہ دا کرنا چاہنا۔ آج میں تواڈے سامنے شہدائے کرب و بلا دا تذکرہ کرنا چاہنا۔ اسلام دی ساری تاریخ شہادتاں تے قربانیاں نال بھرپور ہے۔ کام کی والو ارد گرد تو آن والے ہو، قرآن دے پروانے ہو، اے جیڑی توحید تے جو پیغمبر دی حدیث جیڑا دین تواڈے تک پہنچیا، اے دین آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ رضی اللہ عنہم اجمعین دیاں قربانیاں نال تواڈے تک پہنچے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب دے اگے انج چولیاں پھیلا پھیلا کے دعاواں کردے نے، اے میرے اللہ
میں اپنا جگر دا خون دے دے کے تے اینا میرے ساتھیاں نے اپنے گلے کٹوا کے شجر اسلام دی آب یاری کیتی ہے۔ میرے اللہ اے جیڑا باغیچہ کھل کھلا گیا ہے، اللہ اسلام دے اس چمنستان نو قیامت دیاں کندھاں تک ہریا بھریا رکھی۔ انج چولی پھیلائی ہے تے آقا علیہ السلام التجامہ کر رہے نے، سدا پھولا رہے چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں۔ ایس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ جنی عظمت اور جنی شان رب دے دربار وچ شہید دا اونی شان تے اونی عظمت نبیاں تے صدیقاں دے بعد کائنات وچوں کسے فرد و بشر نو حاصل نہیں ہو سکتی۔ اور قربانیاں تے شہادتاں کئی قسم دیاں نے۔ ایک آدمی شہادت دیندا اپنی زبان نہ، ایک آدمی شہادت دیندا اپنے قلم نہ، ایک آدمی اللہ دی توحید دی شہادت دیندا میرے برادر اپنی انگلی نہ، اور ایک آدمی شہادت دیندا اپنا گلا کٹوا کے، شہادت دا جام پی کے۔ ایک قربانی مال دی ہے، ایک قربانی اولاد دی ہے، ایک قربانی ماں باپ دی ہے، ایک قربانی جائیداد دی ہے۔ اور میاں ایک قربانی کاروبار تے وطن دی ہے، اور سب تو اونچی قربانی اپنی جان دی ہے۔ میرے رب نے ایویں تے چرچے نہیں نہ کیتے، عظمتاں دے پھریرے ایویں نہیں لہرائے۔ نبی تے صدیق دے بعد اگر رب دے ہاں کسے دا مقام ہے تے وہ شہید ہے۔ تساں کہنا ہے کوئی دلیل دے دے، قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو۔ ٹیپ ریکارڈاں والیو اج دا خطبہ صحیح طرح ریکارڈ کرو تے اج دے اس پیغام نو گلی گلی، کوچا کوچا، نگری نگری، بستی بستی پہنچا دیو، تاکہ مسلک اہل حدیث دا غلغلہ مچ جائے اور اسلام دے شہیداں دا کائنات وچ چرچا ہو جائے۔ تے جنہ کو ٹیپ ریکارڈاں نہیں، وہ اپنے دلاں دماغاں تے سینیاں نو ٹیپ ریکارڈ بنا کے بیٹھن، اگے آن دی کوشش ہون نہ کوئی کرے، اوپر چلے جاؤ یا بازار چلے جاؤ۔ دیکھنا ذرا میرے اللہ شہیداں دی عظمت بیان فرماندے نے۔ آواز آندی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ
وحسن اولئک رفیقا۔ اللہ انہاں دے سارے دے سینیاں نو اج قرآن دے نور نال منور فرما۔ سن لو ذرا آوازاں ہوندیاں نے جڑا اللہ تے او دے رسول دی اطاعت کردا ہے، فاولائک مع الذین انعم اللہ علیہم، بس او لوگ قیامت دے دن انعام یافتہ لوگاں دے نال ہون گے۔ اور کنے طبقے نے؟ 4 طبقے نے۔ من نبی انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، نبیاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا، والشہداء شہیداں دے نال ہوئے گا، اور والصالحین اولیاء الرحمن دے نال ہوئے گا، وحسن اولئک رفیقا۔ اجے نہیں جے سمجھ آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا وا۔ میرے اللہ اس مقام تے آوازاں دے رہے نے، اللہ میں تیرے قرآن تو قربان تے صدقے جاواں کہ تے میرے اللہ فرما رہے نے، ان اللہ اشترى من المؤمنین، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن، ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ میرے اللہ فرماندے نے، ایمان والےو میں جانا تے مالاں دا بہشت دے عوض تواڈے نال سودا کر لیا ہے۔ اللہ جی کی پھر کرنا ہے؟ یقاتلون فی سبیل اللہ، میری راہ وچ لڑتے رہنا، جہاد کرتے رہنا، فیقتلون مارنا نہیں ہے، ویقتلون ویقتلون آپ شہید بھی ہونا ہے، وعدن علیہ حقاً فی التوراۃ والانجیل والقرآن۔ میرے اللہ ایک اور مقام تے شہیداں دی عظمت بیان فرما رہے نے۔ اے سپارہ چوتھا نکل آیا ہے، آوازاں ہوندیاں نے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ فرمایا او ایمان والے ہو، قیامت تک دے آن والے ہو، اے جڑے لوگ میری راہ وچ اپنے گلے کٹوا لیندے نے، انہاں نو تسی مردہ گمان نہ کریا جے۔ اللہ جی اے تے پھر فوت ہو جاندے نے، روح نکل جاندی ہے، بیوی انہاں دی بیوہ ہو جاندی ہے، بچے یتیم ہو جاندے نے، قبراں چ دفن ہو جاندے نے، تے پھر اسی انہاں نو مردے کیوں نہ تسلیم کریے؟ فرمایا دنیا دے لحاظ نال تے
تے او مردے نے، دنیا دی زندگی تے ختم ہو گئی جے۔ ہائے ہائے اللہ پھر زندہ کتے نے؟ اللہ سارے شکوک و شبہات دور فرما دیندے نے۔ بل آیاؤن عند ربہم، پھر آکھو سبحان اللہ، بل آیاؤن عند ربہم، اور دنیا دی زندگی نہیں جے، عند ربہم اونا دی زندگی اونا دے رب دے کولے۔ بل احیاؤن عند ربہم، دنیا دی زندگی ختم ہو جاندی ہے، عند ربہم یرزقون۔ جس وقت شہید دا گلا کٹیا جاندا ہے، خون زمین تے ڈگدا ہے، میرے پیرو مرشد علیہ السلام فرماندے نے اللہ شہید دا خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے ہی او دے سارے گناہ معاف کر دیندے نے۔ تساں تے میں مر کے قبراں چ جانا ہے، قبراں چ اٹھنا ہے، حساب کتاب ہونا ہے، میں سر دے میدان چ جانا ہے، پھر قسمتاں ہویاں تے جنت چ داخلہ ملنا ہے۔ لیکن شہید دا امتیاز ہے ادھروں گلا کٹیا گیا ہے تے ادھروں رب دی جنت وچ داخل ہو گیا ہے۔ میرے برادر اے جڑا مقام میں شروع چ پڑھیا ذرا اے پھر نوٹ کر لو، آواز آندی ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ اور ایمان دا دعویٰ کرنے والوں، سارا اسلام پھلیا پھولیا ہے، اے تے قربانیاں نال پھلیا پھولیا ہے، ایدیاں آپ یاریاں ہویاں نے، شہیداں دے خون رنگ لے آئے نے۔ اس واسطے شہادت جڑی ہے اے دے تے افسوس نہیں کرنا، اے دے تے واہ ویلا نہیں کرنا، اے دے تے بے ثباتی بے صبری دا دامن ہاتھ وچوں، ہائے ہائے او میاں بے صبری تے بے ثباتی نہیں کرنی، صبر دا دامن ہاتھ وچوں نہیں چھڑنا۔ میرے برادر رب پیا فرماندا ہے استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اوے رب صبر کرن والیاں دے نال، بولو رب صبر کرن والیاں دے ان اللہ مع الصابرین۔ اے نہیں آکھیا کہ رب پٹن والیاں دے نال ہے، بلکہ فرمایا ان اللہ مع الصابرین۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، میرے رستے وچ جڑے شہید ہو جاندے نے انہاں نوں مردے نہ سمجھیا جے، بل احیا، ہائے فرمایا اے تے زندہ نے، بل احیا اے تے زندہ جے ولکن لا تشعرون۔ لیکن تسی انہاں دی زندگی نہیں سمجھ دے۔ اللہ نالے آنا ہے زندہ نے، نالے آنا ہے تسی زندگی نہیں سمجھ دے، اے تے شہید نے تو آنا زندہ نے۔ فرمایا ہوئے اے زندگی نہیں، جڑا شہید ہو جاندہ ہے او دی بیوی دوجی جگہ عدت گزار کے نکاح کر سکتی ہے، بولو کر سکتی ہے کہ نہیں کر سکتی ہے؟ اچھی بولو نکاح۔ او دے بچے یتیم نے، او دی جائیداد ونڈی جاندی ہے، دفن ہو جاندہ مٹی پہ جاندی ہے، او پتہ لگا کہ شہید دی زندگی دنیا دی نہیں،
او دی برزخی زندگی ہے، اخروی زندگی ہے، رب کول او زندہ ہے تے جے زندہ دنیا وانگو ہوئے تے پھر واپس آ جائے او دی بیوی نکاح نہیں کر سکتی، مسئلہ اے بھی حل ہو گیا۔ اے میرے اللہ پھر شہید نو شہید کیوں آنے آ؟ فرمایا شہید یا تے شہادت وچوں میں جدا مان ہے گواہی، شہادت دا مان ہے تے یا شہود وچوں میں جدا مان ہے حاضری۔ میرے وال تکو ذرا، شہید یا شہادت وچوں میں جدا مانا گواہی ہے، کی مطلب کوئی اللہ دی توحید دی گواہی اپنی زبان نہ دیندا ہے، کوئی گواہی اپنے قلم نہ دیندا ہے، کوئی گواہی کسے طریقے نہ دیندا ہے، وہ شہید اللہ دی توحید دی گواہی اپنا گلا کٹوا کے دیندا ہے۔ تے یا شہود وچوں میں جدا مان ہے حاضری، کی مطلب ہے اور لوگ مر کے قبراں چ تر جاندے نے، حساب کتاب ہوئے گا قیامت دے بعد جنت جان گے۔ شہید نو شہید اس واسطے کہا جاندا ہے کہ او جدوں گلا کٹوا لیندا ہے روح نکل جاندی ہے تے جنت دے باغاں چ چلا جاندا ہے۔ میرے برادر ذرا نوٹ فرما لو نا، ہن اسلام چ ایک شہید نہیں لکھاں کروڑاں شہید نے۔ میاں آ میں تیری ملاقات ایک شہید نہ کرا دیاں، آ ویکھ لے ذرا، ایک شہید مکے والیاں نے نو پکڑ لیا، حارث دے بیٹیاں نے گرفتار کر لیا، انج ہاتھ کڑیاں لا دتیاں نے، ہاتھ کڑیاں لگا کے بیڑیاں پہنا کے تینو ایک جناب کمرے چ بند کر دیندے نے، او دے بعد پھر اینو کڈ دینے، آندے نے خبیب جے جان بچانی چاہنا ہے تے محمد دا دامن چھڈ دے صلی اللہ علیہ وسلم۔ میرے خبیب فرمان نے او ظالمو کافرو، میں جدو آمنہ دے لال علیہ السلام دا دامن پکڑیا سی سوچ سمجھ کے پکڑیا سی، اور نہ کیا چلنا پھر سولی واسطے تیار ہو جا، کہنے لگے میں تیار ہاں، میں صدقے جاواں، اے کیے میاں تیری آخری آرزو؟ آندے نے او ظالمو تساں مینوں سولی تے چڑھا دینا، مینوں 2 منٹ مہلت دیو، میں آخری اپنے رب اگے سجدہ تے کر لواں۔ مہلت دیندے نے، کالی کالی جلدی جلدی 2 رکعت نماز ادا کر دینے تاکہ کافر یہ نہ سمجھن کہ خبیب نے سولی کو ڈر دیا نماز لمبی کر لی ہے۔ سلام پھیر دینے، سولی تے ٹنگ دیتے جاندے نے، کوئی رمک باقی ہے تے ایک گل کہندا میرا خبیب ہائے ہائے سونے دے پانی نہ لکھن دے قابل ہے، فرماندے نے لستو ابالی حین اقتل مسلمن، لستو ابالی حین اقتل مسلمن بے ای شکن کان للہ مسرائی ذالک ذات الالہ وَإِن يَشَاء يُبَارِكْ فِي أَوْصَالِ شِلْوِ مُمَزَّعِي۔ اور صدقے جاواں اے میرے ربا، اے جڑیاں سولیاں مینوں دتیاں جا رہیاں نے، میرا کوئی جرم نہیں، میری کوئی خطا نہیں، ذالک لذات الالہ وَإِن يَشَاء يُبَارِكْ فِي أَوْصَالِ شِلْوِ مُمَزَّعِي۔ اور دیکھ لیں کاموں کی والیا تے سولیاں تے چڑھ کے فخر کر دینے، الحمدللہ کہندے اللہ اے جان تیری دتی ہے، اس تو زیادہ مبارک کیڑی گل ہے کہ تیری دتی جان جڑی ہے تیرے رستے وچ قربان ہو جائے۔ پتہ لگا شہیدان دی شہادت اتے واہ ویلا نہیں کرنا چاہیے، افسوس نہیں کرنا چاہیے، ہائے ہائے نہیں کرنا چاہیے، واہ واہ کرنا چاہیے۔ ایتے کامیابیاں نے، کامرانیاں نے، فوز و مرام میں اینا تے میاں سینہ کو بھی دا کی تو کہ ایدے تے واہ ویلا دا کی تو کہ
آویخ لے خدا نو ملانا محمد نے دسیا صلی اللہ خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا اوے بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا او گل میں شہادت نو سولی تے چڑھ کے گل میں شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھاؤنا محمد نے دسیا او گل میں شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھاؤنا محمد نے دسیا میں قرآن دیو پروانے ہو میں دسنا یہ چاہنا وا اے ویکھ لے خاں اے کنے کو شہید نے تے جے ہر شہید لو پٹن دا ہی کوئی مسئلہ ہوئے ایس کتاب دے اتارن والے دی قسم ہے اسلام تینے شہید نے کہ تینوں ایک دن بھی پھر آرام دا نصیب نہ ہوئے پہلو تے 14 دن لا بدر دے شہیداں نو پٹن تے پھر 70 دن لا احد دے شہیداں نو پٹن دے امیاں پھر 70 کاریاں تے 70 دن لگا پھر 10 نبی دے صحابہ تے 10 دن لگا پھر جنگ صفین تے جنگ جمل دے اندر 84,000 شہید ہوئے نے اوے انہاں اُتے ایک ایک گھنٹہ لا یقتلون الانبیاء بغیر الحق نبی سینکڑے ہزاراں شہید ہوئے نے جے تے شہادت تے پٹن دا مسئلہ ہے تے میاں پھر ساریاں تے پٹ لے اے کہ شہیدی مدینے دا شہید ہے اے میرا فاروق ہے پیٹ وچ خنجر لگ گیا ہے ہائے ہائے اوے اوتھے ڈگ پیندے نے عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اگے بڑھ کے جماعت کراندے نے اور ایک دن 2 دن تیسرا دن گزریا ہے یکم محرم نو میرا فاروق رب نو پیارا ہو جاندا ایک پتہ ہے بھی کاموں کی والیو لگا کہ خنجر مارن والا کیڑا ٹبر ہے اور خنجر مارن والیاں دا تعلق کدے نال ہوندا ہے تے کھان والیاں دا تعلق میرے فاروق نال ہوندا ہے میرے برادر ایک اور شہید مدینے دا میرا عثمان رضی اللہ تعالی 40 دن پانی بند رہا جنازہ اٹھ رہا تے پتھر پہ رہے نے یہ بھی شہید ہے تے کا احد دا شہید ہے جدے کن کٹے گئے نک کٹے گئے اور جدے دند کٹ دیتے گئے جدہ گلا کٹ دیتا گیا جدہ آئے دل کلیجہ کٹ کے چبا دیتا گیا یہ بھی تے کہ شہید ہے اور آوی تے شہید نے میاں ایک حضرت ساتھ عبداللہ بن جاش یہ دو میں دعاواں کر دنے اللہ سانو میدان احد وچوں زندہ واپس نہ لے آئی تے حضرت سعد آندے نے عبداللہ میری دعا تے تو آمین کہہ دے اللہ میں جدوں میدان جنگ وچ جاواں میرے کن نک کٹے جان تاکہ جدوں تیرے دربار تے پیش ہوواں اللہ میں اپنے کن تے نک ہاتھ تے رکھ کے آواں اے اللہ ویکھ لے تیرے دین واسطے میں اپنے کن بھی کٹوا دیتے نے اپنا نک بھی کٹوا دیتا ہے اپنا گلا بھی کٹوا دیتا ہے اور 10 مینوں کاموں کی والیا کیڑے کیڑے شہید تے ماتم کرے گا اے شہید نے امیر معاویہ وفات پا گیا کھو رضی اللہ تعالی پروگرام دے مطابق یزید تخت تے بہ گیا مدینے چ اطلاعاں آئیاں مدینے دا گورنر ولید ہے انہوں آرڈر آیا ہے کہ یزید دی بیعت لئی جائے بیعت لوگاں کو لے رہا ہے حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ جڑا نہ آکھے امیاں بڑا گستاخ دے میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ نبی دا نواسا جگر گوشہ رسول تے نور نظر بطول اور نبی دے باغ دا پھل گلستان رسالت دا پھل تے بغیچہ علی دی مسکران دی کلی
دل بندے مصطفیٰ تے نور نظر علی المرتضی، راکبے دوش رسول ہے، راکبے دوش رسول ہے، اور نور نظر فاطمہ بطول ہے۔ انہاں نوں اطلاع ملدی ہے، ولید آندا بیعت کرو، فرماندے نے ولید یزید تے میں مطمئن نہیں، مینوں سوچن دا موقع دے، مینوں مہلت دے۔ کچھ دن گزرے، انہاں آکھیا جی بیعت کرو، پچھوں آرڈر بڑا سخت آ گیا ہے۔ انہاں ویکھیا کہ میاں گزارا چھٹکارا نہیں، رات موقع پا کے تے اتھوں پروگرام بناندے نے مدینے چوں نکلن دا۔ اللہ اللہ، میں اے تے سیرت دیاں کتاباں چ پڑھیا ہے، ترن لگے نے، بیویاں نال نے، بہن زینب نال، بچے نال نے، ساتھی نال نے، گھر والے نال نے، انہاں نوں نال لے کے تر پیندے نے۔ تے ایک بچی جڑی ہے سغرا بیمار ہے، اونوں مدینے وچ کیڑا کر رہا ہے، بچی سغرا بیمار ہے، یہ ٹیب کارڈ اتار دیو، بچی سغرا بیمار ہے، فرماندے نے اے میری پیاری بیٹی ہے، تو مدینے چ رہو، کچھ دن گزرن گے تے میں علی اکبر نو بھیجاں گا، تینوں آ کے لے جائے گا۔ رات نو نکلدے نے، مدینے دیاں گلیاں نے، مدینے دی سرزمین ہے، تے کولوں اپنے نانا جان دے روضہ پاک تو گزردے نے، جنت البقیع چ جاندے نے، اما جان دی قبر تے جا کے دعاواں کردے نے، اے میری پیاری اما، اے تیرے تے سلام ہووے، اے میرے نانا جان تیرے تے سلام ہووے۔ میرے برادر نکلدے نے، آوازاں ہوندیاں نے، او جان والیا تو تے پرت کے نہیں آونا، اج مدینیوں تر چلے ہیں، کی اے ہن پرت کے نہیں آونا۔ مکے چلے جاندے نے، مکے جدوں پہنچ جاندے نے، اوتھے جا کے تے میاں قیام فرماندے نے، ادھروں کوفے والیاں نوں خبراں پہنچدیاں نے کہ جناب حسین بن علی رضی اللہ تعالی عنہ مدینہ چھڈ کے مکے آ گئے نے۔ انہاں نے خط لکھنے شروع کر دیتے کہ جناب اسی تواڈے بڑے عقیدت مند ہاں، بڑے ارادت مند ہاں، اسی تواڈے بڑے فریفتا تے شیفتا ہاں، جناب تسی اے چھڈ کے مکہ تے ساڈے کول آ جاؤ۔ میاں خط آئے، 100 آیا، 150 آیا، پھر 200 آیا، پھر 300 آیا، 400 آیا، 1000 آیا۔ میں ایک روایت وچ پڑھیا کہ 12,000 خط آیا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ خط آ رہے ہیں، مضمون ہے وے اسی تواڈے باپ دے بھی بڑے عقیدت مند ساں تے جناب تواڈے بھی عقیدت مند ہاں، ساڈے کول آ جاؤ، تبلیغ کریا جے، اسلام پھیلایا جے، اسی تواڈے تے بیعت کرنوں تیار ہاں، اسی یزید تے مطمئن نہیں۔ اے خط آئے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں خطاں دے پیش نظر حالات دا جائزہ لین واسطے اے انتخاب فرمایا کہ پہلے میں حالات دا جائزہ لین واسطے اپنے چاچے دے پتر بھرا مسلم بن عقیل نو اتھے بھیجنا، جا کے حالات دا جائزہ لے کے تے مینوں دسے گا۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ اے جاندے نے تے جان لگیاں دو اپنے بیٹے عبداللہ تے ابراہیم نو نال لیندے نے۔ اے منزل بمنزل سفر طے کردے کردے کوفے دی سرزمین تے قدم رکھ دے نے۔ اگے لوکاں نو پتہ لگا ہے کہ مسلم بن عقیل آ رہے نے، حضرت حسین دے بھائی چاچا زاد آ رہے نے۔ او باہر نکلے، بڑا استقبال ہویا، خوش آمدید لوکاں گیا، اہلن و سہلن آکھیا۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اوتھے جا کے ابن اوسجا دے گھر ٹھہر جاندے نے، لوکاں نو اطلاع ملدی ہے، لوگ پروانہ وار آ جاندے نے، بیعت کردے نے۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ تے بیعت کرن والے جڑے نے، پہلے دن انہاں دی تعداد کوئی 4000 ہے، بڑھدیاں بڑھدیاں اگلے دن حتیٰ کہ 40,000 افراد نے بیعت کر دیتی۔ 40,000 نے جدو بیعت کیتی تے حضرت مسلم نے ایک قاصد نو خط دے کے مکے بھیجیا
کہ میرے پائی حسین پیارے جلدی تسی کوفے آ جاؤ، حالات بڑے سازگار نے، لوگ تے تڑپ رہے نے تہاڈی انتظار وچ، اکھاں فرش راہ بنا دتیاں نے، جلدی آ جاؤ نا۔ اے قاصد ادھر تر پیندا ہے تے ادھروں کسے مخبری یزید نو کر دتی ہے، یزید نو اطلاعاں کیتیاں نے کہ جناب آ دیکھو نا ایتھے ایک بندہ آیا ہے تہاڈے خلاف بیعت لے رہا ہے، اوتھے تے بڑا شور ہے، دنیا دے پیچھے لگ گئی ہے۔ انہیں اوتھوں دے گورنر بشیر بن نعمان بن بشیر نو خط لکھیا کہ فوراً میرے سامنے انہوں پیش کیتا جائے۔ جدوں نعمان بن بشیر نو ایک خط ملدا ہے انہیں آ کے مسلم بن عقیل نو بلا کے تے آکھیا جناب اے مینوں یزید والوں خط آ گیا ہے، اس واسطے تسی او دے دربار وچ چلو۔ انہیں آکھیا میں تے نہیں جانا، میں یزید دے کول نہیں جانا۔ تے انہاں آکھیا پھر چلو تہاڈی مرضی ہے۔ لوکاں جا کے دسیا ہے یزید جی او بڑا نرم گورنر ہے، او تے او دی فیور کردا ہے، کوئی سختی نہیں کردا، کوئی ایکشن نہیں لیندا۔ چنانچہ انہاں نو برطرف کر کے تے عبید اللہ بن زیاد نو گورنر کوفے دا مقرر کر دتا گیا۔ اے ابن زیاد جدوں آیا انہیں اوندیاں ساری بندے بھیجے کہ مسلم دا پتہ کرو کتھے وے۔ جناب مسلم او دو عروہ ہانی بن عروہ دے گھر وچ نے، عروہ بن ہانی نو بلایا گیا ہے، انہاں نو پوچھیا گیا ہے۔ ابن زیاد نے آکھیا او مسلم کتھے وے؟ انہاں لا علمی دا اظہار کیتا، نہیں دس دے کتھے وے، نہیں تے اپنی جان دا میاں تو سودا کر لے۔ انہاں کہا جان تے جا سکتی ہے لیکن میں حسین دے ویر مسلم نو اپنے ہتھی تیرے سپرد نہیں کر سکتا۔ اوتھے جناب انہاں نو حکم کیتا گیا حضرت عروہ بن ہانی نو کہ اینو جلاد کوڑے مارن، 1000 کوڑے دا آرڈر کر دیتا گیا۔ 500 کوڑا وجہ تے حضرت عروہ شہید ہو گئے۔ اے پہلا شہید کوفے دا شہید ہو گئے۔ انہیں اپنے صفائی بھیجے ابن زیاد نے کہ گرفتار کر کے مسلم نو میرے کول لے آؤ۔ حضرت مسلم نو گرفتار کر کے پیش کیتا گیا۔ ابن زیاد کہندا ہے یا تے بیعت کر لے یا تے پھر قتل ہونے واسطے تیار ہو جا۔ فرماندے نے بیعت تے نہیں ہو سکتی لیکن گلا کٹ دے تے کٹ جائے، اور سر نہیں چک سکتا، سر نہیں چک سکتا۔ ہری ہے شاخ تمنا، ہری ہے شاخ تمنا، ابھی جلی تو نہیں، جگر کی آگ دبی ہے مگر بجھی تو نہیں۔ ہائے ہائے جگر کی آگ دبی ہے مگر بجھی تو نہیں، جفا کی تیغ سے گردن وفا شعاروں کی کٹی ہے، سرے میدان مگر جھکی تو نہیں۔ جناب انکار کر دیتا، حضرت مسلم نو بھی شہید کر دیتا۔ آخو انا للہ، اچھی پڑھ لو اچھی، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت مسلم دے 2 بچے، کوئی صحابہ کیے، کوئی رمک باقی ہے۔ تے عمر بن سعد نو بلا کے آندے نے اے عمر بن سعد تو میرا رشتہ دار ہے تے میریاں وصیتاں ایک دو سن لے، جدوں میں شہید ہو جاواں تے میرے 2 بچے نے انہاں نو مکے پہنچا دے، تے جدوں شہید ہو جاواں میرے کپڑے لا کے مینوں ننگیاں نہ کریا دے، تے تیسری وصیت وے میرے ویر حسین نو خبراں پہنچا دیو کہ تینوں مکے تینوں کوفے آن دی کوئی ضرورت نہیں، حالات خراب ہو گئے نے، مسلم دا ساتھ لوگ چھڈ گئے نے، 40,000 بیعت کرنے والے۔ اور جدوں ابن زیاد دیاں دھمکیاں سنیاں تے حضرت مسلم نے انہاں نو بلایا تے 40,000 تو 4,000 رہ گئے، اگلے دن بلایا تے 500 رہ گئے، اگلے دن بلایا تے 30 رہ گئے۔ اور میں ایک سیرت دی کتاب سے پڑھیا ہے جنہ چٹھیاں لکھ کے بلایا، حضرت مسلم جماعت شادی کران لگے نے تے 30 بندے پیچھے کھلوتے نے، جدوں سلام پھیر دے نے تے پیچھے کوئی شیعہ بھی نظر نہیں آندا۔ اچھی بولو کوئی شیعہ بھی نظر، اوئے
12,000 خط لکھن والے شیعہ، 40,000 بیعت کرن والے شیعہ، جدو ابن زیاد دیاں دھمکیاں ویکھیاں تے میرے مسلم دے پیچھے نماز چھڈ کے نٹھ گئے۔ منافقا، فراڈیا، تساں آپ ہی میرے حسین نو بلایا، آپ سدن والے سو، جی میں میرے یوسف دے پڑھا آپ لے جان والے سن، آپ کھوچ سٹن والے سن، آپ وین پان والے سن۔ تساں بھی میرے حسین نو خط لے کے بلایا، پھر تساں نے اوتھے بیعتاں بھی کیتیاں اور جناب مسلم بن عقیل دے عقیدت دا اظہار کیتا، ابن زیاد دیاں دھمکیاں ویکھ کے پھر تسی نماز پڑھنا بھی چھڈ دتی۔ پتہ لگا اے رونا سارا سچا نہیں ہوندا، رون والے سارے سچے بولو نہیں۔ اویخ لہا قرآن آندہ ہے وَجَاؤُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ وَجَاؤُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما ينتبه بمؤمن لنا ولو كنا صادقين۔ روندے آئے ابا جی بگیاڑ کھا گیا تے باپ سیانا سی آندا تسی کہو بگیاڑاں کھا دا یوسف بدر منیراں پرہن کیوں کر رہ گیا ثابت کیوں نہ ہو گیا لیراں۔ رون والے جھوٹے نے بولو رون والے، رون والے گج کے بولو رون والے، آپ ہی بلان والے، آپ ہی قتل کرنے والے، آپ ہی پٹن والے۔ دسا مینو اور میرے مصطفیٰ دی زندگی چل ہور نہ کسے پاسے جاواں، میرے نبی دا چاچا حمزہ شہید ہویا، آخو رضی اللہ تعالی سید الشہداء دا لقب پاندا ہے۔ 70 میدان احد وچ لاشاں پیاں نے، اور میں پوچھنا رب دا واسطہ دے کے میرے مصطفیٰ نے انہاں شہیداں تے ماتم کیتا؟ سارے نہیں بول دے اور ڈر دے ہو، ڈر دے بولو نبی نے ماتم کیتا؟ اوے میں کہاں اللہ تو سچا ہے تے میرا مسلک سچا ہے، الفضل ما صاحبت بہلا داؤ۔ اور مولوی گلفام نے کیا کہ کربلا دے میدان چ سکینہ دے نال حضرت قاسم دی شادی ہوئی۔ پتہ لگا محرم چ شادی نہ کرنا کوئی مسئلہ نہیں، کرو گے کہ نہیں؟ سارے بولو اگو تو کرو گے کہ نہیں؟ اونچی بولو کرو گے کہ نہیں؟ دیا کتاباں کھول کے دیکھ لے، حضرت قاسم دی شادی اللہ جلال دی قسم میدان کربلا دے وچ حضرت سکینہ نہ ہوئی۔ تے شیعہ ذکر آندا مہدی کولی، مہدی آکھو گپ، آکھو جھوٹ، آکھو لعنت اللہ ہے، اتی آکھو لعنت اللہ ہے۔ اور پانی پین نو لبدا نہیں تے مہدیاں چ پان نو لبدا، بولو بولو تو صحیح۔ تناڑے جدے بھرا شہید ہو جن مہدیاں سجدیاں نے، ساتھی شہید ہو جن مہدیاں سجدیاں نے، سب جھوٹ ہے۔ اور تو ہی کٹ نہیں کیتی تے بریلویا تو ہی کٹ نہیں کیتی۔ مولوی رات دا ٹائم ہے، رات دا وقت بی بی ایک پردہ دار تے نے کنڈ کڈیا
تے میدان کربلا چ جھاڑو پہ مار دیے، بوکر پہ مار دیے. دی بی بی کون ہے؟ میں فاطمہ والی دی بیوی حسین دی ماں وا. کادے واسطے جھاڑو پہ مارنی ہے؟ میرے حسین نہیں تھے شہید ہونے. آخو لعنت. پھر آخو، پھر آخو. اور دسو مائی فاطمہ بیٹیاں نو شہید کروان واسطے جھاڑو مار سکتی ہے؟ جی آدھی تو بیٹیاں نو بچا نہ آدھی قربان کروان نہ آدھی. سب جھوٹ افسانہ نگاری ہے. سچا مسئلہ کے کائنات میں اہل حدیث کا سچا. میرے برادر وہ دے بعد حضرت قاسم آئے. نوجوان لڑتے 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 یہ بھی شہید ہو جاندے نے. وہ دے بعد حضرت علی اکبر نکلتے ہیں. یہ بھی نوجوان 18 سال دا اپنی ماں نو ملتا ہے، اپنی پھوپھی زینب نو ملتا ہے، اپنی بہن سکینہ نو ملتا ہے، اپنے ابا جان دے گلے لگ جاتا ہے. یہ بھی جا کے تے شہید ہوندا ہے. کوئی صحابہ کی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگتا ہے تے میرے حسین نو علی اکبر بیٹا آندا ہے ابا جان موت دا وقت آ گیا ہے تے ہاں میرا سلام گھر چ میری ماں تے پھوپھی بہناں نو ہی پہنچا دینا تے مدینے والی شورا نو بھی پہنچا دے. وعدہ کر کے آئے سا کہ آ کے لے جاواں گے. ادھر بی بی شگرا مدینے چ نکل نکل کے رائیاں کو پوچھ دیے اور آئیے کو کوے چ آیا تے میرے ویر دا پتہ دسے، میرے باپ دا پتہ دسے، میری پھوپھیاں دا پتہ دسے، میریاں بہناں دا پتہ دسے. اللہ اللہ بھی شہید 6 مہینے دا علی اصغر آیا. حلق وچ تیر لگدا تے وی شہید. اگو انا للہ وانا الیہ راجعون. 6 مہینے دا علی اصغر شہید ہو گیا تے میرے حسین کو ساریاں دیاں لاشاں دفن نہیں ہوندیاں. امیاں اے نکا جا بچہ 6 مہینے دا آپ میرا حسین قبر پہ کھودا گود علی اصغر نو پایا تے وچ لٹا کے تے اتنے مٹی پا دیندا تے میرے حسین کہندے نے قبر نکی جئی کڈ حسین اصغر نو آپ دفنا دتا. لے او مال کا کچھ رکھیا نہیں پلا چار حسین دکھا دتا. واہ وینا نہیں اچھی بولو وین سینا کو دی جوان پتر دی لاش سامنے میں 6 مہینے دی بیٹے دی لاش سامنے پئی ہے. اور پراواں دیاں لاشاں سامنے پیاں نے، بھتیجیاں دیاں لاشاں سامنے پیاں نے. اللہ ذو الجلال دی قسم میرے حسین نے ماتم نہیں کیتا. اچھی بولو ماتم. جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین. جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین. تو 14 صدیاں لنگ گئیاں نے اجے تک ماتم نہیں چھڈدا، اجے تک پٹنا نہیں چھڑدا. اور ماں نو پٹ لے، بیٹی نو پٹ لے، بہن نو پٹ لے، پیو نو پٹ لے، رشتہ دار نو پٹ لے، تینوں کیا کہ تو کربلا دے شہیداں نو پٹنا. اہل حدیث دی اجازت دیں گے پھر پٹنا ہی تے گھر وچ پٹ لے. یہ کہ جتنا فساد ملک وچ نہ شیعہ دی وجہ تو میں کتے دنگا کتے فساد کتے قتل و غارت کتے لڑائیاں نے کتے جھگڑے میں. اور جے نہ بازار وچ نکلن تے لڑائی ہوندی اچھی بولو سارے لڑائی ہوندی. میں جے حالات جاؤ حق نو کہنا تہاڈی وساطت نال کہ انہاں دے ماتمی جلوساں تے پابندی لگائی جائے. ہاتھ کھڑے کر کے آنکھوں پابندی، سارے گج کے بولو پابندی.
آخو پابندی۔ اور میں ایک شیعہ دی کتاب چ پڑھیا کہ انہاں دا امام غار وچ کتنے وے انہاں دا قرآن بھی غار وچ 17,000 دیا ایتاں نے، یہ 6,666 آیتاں نے، وہ 17,000 ایتاں نے، اور تیرا امام غار وچ، تیرا قرآن غار وچ، تیرا اسلام غار وچ تے تیرا جلوس بازار وچ۔ جیڑی گاج تیرا قرآن وڑیا ایمان وڑیا اتنے اپنا جلوس لے جا، اتنے اپنے گھوڑے لے جا، جا کے اتنے پٹ لے کٹ لے۔ اور میں دوسری گل یہ کہنا حکومت کو چاہیے کہ لائسنس ایشو کر دیے تے عقل نال کرے۔ پہلی گل تو یہ کہ لائسنس عبادت دا ہوندا ہی نہیں، اور سارے نہیں بولے لائسنس کدی عبادت دا ہوندا ہی۔ دسو میرا شیخا، نماز پڑھن آئے ہو، جمعہ پڑھن آئے ہو، لائسنس لے کے آئے ہو؟ باہر والے بولو، تسی بولو، اج لائسنس لے کے آئے ہو جمعے واسطے؟ پنجے والے نماز واسطے لائسنس لے کے آتے ہو؟ حج کرن چاہیے لائسنس کی لوڑ پی ہے؟ وہ تو ملکوں کے داخلے کا مسئلہ ہے، ویزا لے کے آؤ، پاسپورٹ لے کے آؤ۔ جہاں بندہ حج کر نہیں بھی جانا باہر کے ملک جائے پاسپورٹ ہوں نا، بولو ویزا ہوں نا، پہ حج کر نہ جائے ویزا ہوں نا۔ پتہ لگا حج واسطے لائسنس کی لوڑ، جہے لوگ سعودی عرب کے حج کرنا آتے ہیں انہوں کو لائسنس کوئی ہوں؟ پتہ لگا حج کا لائسنس کوئی نہیں، نماز کا لائسنس اور روزے کا لائسنس، قربانی کا لائسنس، کچھ بولو قربانی کا لائسنس۔ آخو بھائی یہ دانی پھر لائسنس کا دے میں لائسنس نیکی دا ہوندا ہی نہیں، حلال چیز دا ہوندا ہی۔ ساڈے ملک لائسنس ملتے ہیں شراب دا لائسنس، شراب دا، اچھی بولو شراب دا، جوے دا، ریس دا لائسنس ملتا ہے، اور افیون ویچن دا لائسنس، بھنگ چرس ویچن دا لائسنس، چکلے دین دا لائسنس، گھوڑے کڈن دا لائسنس۔ پتہ لگا جے عبادت ہوئے تے لائسنس دی لوڑ، اور گج کے بولو لائسنس دی لوڑ۔ اور اس واسطے میں یزدانی آنا، تیرے گھوڑے دے لائسنس نے، شراب دے لائسنس نے، جوے دے لائسنس نے، افیون دے لائسنس نے، بھنگ دے لائسنس نے، چکلے بہن دے لائسنس نے، گھوڑے دا لائسنس یہ کڑیاں ادھر ملدیاں نے، عبادت نہیں۔ اچھی بولو عبادت یا لائسنس بند کرو۔ تسی آخو لائسنس بند کرو، جے نہ کڈنا تے جا کے ایران میں کڈن، جے نہ کڈنا تے جا کے، جے پاکستان چ کڈنا تے پھر اپنے مکان میں کڈن۔ اور منظور جے قرار دے میں دس رہا ہوں سارے شہید ہوں جاندے نے۔ میرے حسین دی واری آئی رضی اللہ تعالی، آخری ویلے خیمے جاندے نے، میاں بہن زینب نو ملتے ہیں، تے بہن زینب نو ملتے ہیں، بچی سکینہ دے سر تے پیار دیندے نے۔ آخری ویلے لاشے سامنے 70-71 پے ہوئے نے، تے میرے حسین بن علی رضی اللہ تعالیٰ نو خیمے چ جا کے تے بیبیاں نو ملتے ہیں، شہر بانو نو ملتے ہیں، تے شہر بانو تر لگے آندی ہے، اے میرے سر دیا سائیاں، جے میرے کو غلطیاں ہو گئی نے تے مینوں معاف کر دیا۔ بہن جانویر دے گلے لگ جاندی ہے، تے میرا حسین آخری ویلے وسیعتاں کردا نہیں میری ماں جمیے پینے زین، جے تیرا ویر شہید ہو جائے تے لا ترغی علی اشارا ولا تناوی بالویل والویل، نیمو جمیے میری زینب، جے میں شہادت دا پیالہ پی جاواں تے زینب میرے موت تے میری شہادت انج صبر کر کے وکھائی جویں میری تے تیری ماں فاطمہ نے آمنہ دے نال دی وفات تے صبر کر کے وکھایا سی۔
اصولے کا بھی جلاؤ یون میرے کول پہن وسیطاں کرتے ہیں تے پہن وسیطاں کی کرتے ہیں سننے والیاں نے آندے نے اے خاہر باجانوں نے برابر علم و بردباری پیش کن و شیطان را بر خود تسلط مدے و بر قضائے حق تعالی صبر کن و بر قضائے حق تعالی صبر کن اے میری ماں جمیے زین ویر دی شہادت صبر کری تسی بھی بولو سکینہ دے سر تے پیار دیں کرو نکل دے شہزادہ کرو نکل دے میرا امام کرو نکل دے مولا حسین کرو نکل دے تے میاں جاندے نے دشمن اگے بکھرے شیراں وانگو نے لڑائی ہو رہی ہے زخم لگتے ہیں تے زخم کھا کھا کے 10 لگے تے نہیں ڈگے 20 لگے تے نہیں ٹکے 30 لگے تے زخم میرا حسین نہیں ڈگدا میں کتاب چ پڑھیا 34 زخم تلواراں دے تے 32 زخم نیزیاں دے پتہ لگا توحید دی وجہ تو چھریاں وجدیاں نے خنجر چلدے ہی لیکن اللہ والے گھبراندے نہیں مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے او یزدانی جڑے مسلک اہل حدیث تو خنجر کھاندا اپنے بچے ذبح کرواندا ہے جب تک میری جلد میں جان تے منہ تے زبان ہے میں وہ مسلک بیان کر تو کبھی بھی بات نہیں آ سکتا توحید دا جھنڈا بلند کیتا جائے گا کتاب و سنت دا پھریرا لہرایا پابندیاں لا لو ضلع میرا داخلہ بند کر لو ضلع میں اگے بھی کیا رات میں جیلم کیا اگلے دن لاہور کیا کہ سارا اگر سارے پنجاب سے پابندی لائے گا یزدانی باپ دا ہوا تو اسلام آباد جا کے تحقیق کر کے بکھائے گا میرے حسین بھی شہید ہو جاندے نے تے بہن زینب نو پتہ لگتا ویر دے لاشے تے آندی ہے ویکھیا سارا کرانہ لٹیا گیا ادھر آن تے محمد پتران دے لاشے نے ادھر پتیجے قاسم علی اکبر تے علی اصغر دے لاشے نے ادھر ویرا عقیل دے بیٹیاں دیاں لاشاں نے ادھر عقیل دے پراواں دیاں لاشاں پئیاں ہویاں نے سارا میدان لاشاں ناٹیا 72 لاشاں انہاں دیاں نے تے 88 لاشاں یزید دے لشکر دیاں نے بہن آئی چوری خالی ہو گئی پیار دین والا کوئی نہ رہا شالا ویر نہ وچھڑن پینا دے نہ پینا مانیا جنا پینا دا ویر نہ ہوے انہاں کی دنیا تے رہنا شالا ویر نہ وچھڑن پینا دے نہ مانیا پینا جنا پینا دے ویر نہ ہون انہاں کی دنیا تے رہنا اللہ جنہ پیروں دے ویر نہیں نیک ویر عطا اللہ جنہ دی اولاد نہیں نیک اولاد نصیب 10 محرم دا دن چڑھیا ہے شام پہ گئی ہے میرا حسین نماز نیت لینا ہے تمیاں ادھر تلواراں دے وار آ رہے ہیں تلواراں چلدیاں نے نماز دا ٹائم ہو جاتا ہے وہ کاموں کی والو رب دا واسطہ دے کے گل سمجھانی چاہنا کہ کربلا دے میدان وچ میرے حسین نے نماز چھڈی او تیرے ملنگاں نے کدی چکھی
بھنگ دا پیالہ پینا بے شرما چرس دا سوٹا لانا تے یا حسین آنا آخو لعنت پھر آخو لعنت جڑا نہ آخو دے بھی لعنت اور چرس دا بھنگ دا سوٹا لا کے آنا یا حسین اللہ ذو جلال دی قسم ہے میری حسین نہ محبت دا اندازہ کر لے یزدانی تے حسین دا منہ بھی ناپاک لین تیار اور یزدانی تے حسین دا نام ہی ناپاک لین واسطے تیار نہیں حسین دا نام اج لینا تے وضو کر کے لینا پیا دسیا اے نماز عشق ادا ہوتی تھی تلواروں کے سائے میں انہوں 10 دن کدی نماز سجی ہے بولو اور بولو تو صحیح کدی سجی ہے 10 دن کٹ کے یار لوگ لا لینے نماز تو پونے 12 مہینے چھٹی حج تو چھٹی قرآن پڑھ تو چھٹی عبادت تو چھٹی زکات تو بولو اسر تو ساری زندگی دی چھٹی تے آخو جنت تو بھی اچھی بولو نماز تو چھٹی قرآن تو قربانی تو زکات تو اسر تو روزیاں تو تے جنت تو چل سانو سودا وارا کھانا اللہ اس قوم نو ہدایت دے اللہ اس قوم نو سمجھ دے اگلا دن ہویا عمر بن سعد انہاں سارے لاشیاں دے سر کٹواندا ہے تے میرے حسین دا سر بھی کٹواندا ہے تے میاں ابن زیاد دے سامنے پیش کردا ہے اے جڑیاں بیبیاں 8 نفوس بچدے نے کردے انہاں نوں وی اٹھا تے چڑھاندا ہے ابن زیاد دے سامنے اے مشکات وچ لکھیا ہے ایک تھال وچ سر پایا ہے تے مشکات شریف وچ موجود ہے ابن زیاد دے سامنے حضرت حسین دا سر رکھ دیندا آکھو معاذ اے بخاری دی روایت ہے میرے ہاتھ میں مشکات ہے تے بخاری دی روایت ہے اس روایت کے راوی نے حضرت انس اونچی آنکھوں رضی اللہ تعالی عنہ اے راوی نے جدوں ابن زیاد دے سامنے میرے پیارے عثمان دا سر پیش کیتا جاندا ہے تے ابن زیاد حضرت حسین دے انہاں ہوٹھاں اُتے اپنی چھڑی ماردا چھڑی مار دے تے حضرت انس رضی اللہ تعالیٰ نے کون نے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرماندے میں او ابن زیاد انہاں ہوٹھاں تے سوٹیاں مارنا جنہ ہوٹھاں نو آمنہ دا لال چمدا رہے آمنہ دا لال حسین دی زوال نو منہ چ پا کے چوسدا سی آمنہ دا لال اپنے موڈیاں تے حسین تے حسن نو چک لیندا سی تے آمنہ دا لال اینا چہریاں تے بوسے دیندا ہوندا سی اینا بلا اتے نہ ہونٹھاں تے سوٹیاں نہ مار جنہاں نو آمنہ دا لال چمدا رہا غصہ چڑھ جاندا آندا تیری بھی خیر سلا نہیں لیکن اینی جرت نہیں اے نبی دا بڑا وڈیرا صحابی ہے شانہ والا صحابی ہے میاں ایتھے بھی کچھ دن رہے ہیں تے پھر میزیاں تے سر ٹنگ دیتے گئے ہیں تے پھر 3 دن ایتھے ہی رہے ہیں پھر ابن زیاد نے حکم دیتا کہ انہاں نوں دمشق وچ پہنچایا جائے اوتھے سر پہنچائے گئے ہیں حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ تے ساتھیاں دے سر جدوں اوتھے پہنچدے نے یزید نوں پتہ لگدا ہے ساری کاروائی دسی جاندی ہے تے یزید کہندا شیعہ دیاں کتاباں چ لکھیا ہے اوے ابن زیاد میں تے تینوں قتل کرن دا حکم نہیں سی دتا میں تے تینوں سر اتارن دا حکم نہیں سی دتا میں تے تینوں مارن دا حکم نہیں سی دتا میرے کو حسین آ جاندا تے اسی اپنے سمجھوتا کر لیندے عزت کیتی تکریم کیتی بٹھایا بیبیاں دا کھانے پانی دا انتظام کیتا میں دسنا یہ چاہنا کہ پھر
تری سوار دے کے انہاں مستورات نو مکے تے مدینے پہنچا دیتا. اور میرے برادر اے واقعہ کربو بلا ہے، اے حادثہ کربو بلا ہے، اے سانحہ کربو بلا ہے. لکھاں عبرتاں تے مبنی ہے، لکھاں سبقاں تے مبنی ہے. اے چ درس ہی درس نے، اے چ سبق ہی سبق نے، اے نصیحتاں ہی نصیحتاں نے. اور میاں سب تو وڈا پیغام میرے حسین بن علی دے کے گئے نے کہ کدی بھی جبر دے سامنے سر چکانا، اللہ دی توحید دا چنڈا کدی بھی چکانا. تے میرے حسین بن علی سبق دے کے گئے میں رب دے دین تو بچے بھی قربان کرنے پہنتے کر دے، مال قربان کرنا پہتے کر دے، اور جان بھی قربان کرنی پہتے درے گچی بولو کرنا. یہ سبق دے کے گئے میں. میرے برادر میرے وال تک لے، میرے وال ویکھنا تے فیصلے کرنا. میرے حسین بن علی نے شہادت دا جام پی لیا، دے بعد بیوی نے ماتم کیتا. اچھی بولو. زینب پین نے ماتم کیتا. اچھی بولو. اور بعد وچ سکینہ نے ماتم کیتا. زین العابدین بچ گیا انہیں ماتم کیتا. اچھی بولو کیتا. زین العابدین دے پتر امام باقر نے ماتم کیتا. امام باقر دے بیٹا امام جعفر نے ماتم کیتا. گھوڑے کڈے. پرسوں چوتھ میری لاہور تقریر سی، خطیب ملت علامہ احسان علی ظہیر میرے نال سن. دھرمپور ایک کانفرنس سی تے شاکو دا ٹائم کعبے دے رب دی قسم دونوں اسی گڈی چ بیٹھے، ڈرائیور میرا چلا رہا سی تے اگوں بابے ہوری آ رہے سن. سمجھ گئے ہو؟ چٹے رنگ دے بابا جی آ رہے سن، اتنے کالا کپڑا پیا ہوا سی. تے جدو ساری گڈی اگاں گئی تے بابا جی ڈر گئے تے اڑ گئے. بابا جی تے بابا جی لد کرن لگ پے، اور تیرے بابا جی دیا لداں نکل جاندیاں نے. جیڑا لگام پھڑن والا کھچدا پیا تے بابا پیچھا جاندا ہوگا کھچدا. علامہ صاحب مینوں آندے نے ویکھ بابا کی کردا. میں کہیا جی اپنے دے آکھے بھی نہیں لگدا، اے اپنے بھی پہچاندا. ساڈے کاموں کی میں سنیا آکھے والے آکھیا اے جیڑا اپنے پتر سکے نو اس گھوڑے تھلے نگا دے گا وہ گھوڑا ہریا بھریا ہو جائے گا. یزدانی آندا اول تے وہ گھوڑا ہی نہیں جدے اتنے حسین بن علی سوار ہوئے، پر جے وہ گھوڑا بھی ہوئے پھر بھی اللہ ذوالجلال دی قسم اے تیرے سکیاں بچیاں نو ہریا نہیں کر سکتا جڑا اپنے عظیم سوار حسین بن علی نو بھی نہیں بچا سکیا. اوے گھوڑا مشکل کشا نہیں تے گھوڑے دا سوا بھی مشکل. جے مشکل کشا حسین ہوندا تے بچے زبانہ کروا لیندا، تے جے میرا علی مشکل کشا ہوندا تے ساری اولاد ذبح کروا آ بھی وہ تے شہید ہو گئے. اور یزدانی آندا تے نے آندیاں ہی رہنا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا. جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا. جنوں خود مشکل آیا اور نہیں مشکل کشا ہوندا. جنوں خود مشکل آیا علی مشکل کشا نہیں اللہ مشکل کشا ہے. گج کے بولو کون مشکل کشا ہے؟ علی مشکل کشا نہیں اللہ مشکل کشا ہے. جو حاجت مند خود ہوئے اور نہیں مشکل کشا ہوندا. جنا خود مشکل آیا اور نہیں مشکل کشا ہوندا. جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا.
جو عابد خود ہوئے لوگوں او نہیں معبود ہو سکتا. مینوں اگے پتا سی جدن خاص پروگرام ہوئے ادھر ساڈا سپیکر اللہ دی رحمت نے چلنا ہی. جو عابد خود ہوئے لوگوں او نہیں معبود ہو سکتا. اور شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا. شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا. ایک گل بسرے دی بتانا چاہنا، عقیدے دی اصلاح کرنا چاہنا کہ میرا حسین جے مشکل کشا نہیں، حاجت روا نہیں تے بولو عالم الغیب بھی. تو سکنا یزدانی کنے پتہ لگا ہی وہ جی عالم الغیب میرا حسین ہوندا تے مسلم بن عقیل نو پہلو حالات دا جائزہ لین کدی بھی. گل سمجھ آ رہی ہے؟ شیعہ دا کر رہندا ایمان نہ دسو کوئی مذہب ہے وے اور بولو. نماز تے کہ عبادت ہے. قرآن پڑھیے تے بولو، حج کریے تے اور بولو. قربانی بھی تے عبادت سمجھ میں آتی ہے تے درب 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 کی عبادت ہے. اور بولو درب درب کی مسئلہ میرے حسین کیتا یہ درب درب علی مرتضیٰ کیتا. بولو امام جعفر کیتا، باقر کیتا، زین العابدین کیتا، آمنہ بلال کیتا، فاطمہ الزہرا کیتا، زینب تے سکینہ کیتا. میں درب درب نو مندا ہی نہیں. من ضرب الخدود وشق الجیوب وداب داغ الجاہلیہ. بلا سمے میرے مصطفیٰ نے فرمایا لعن اللہ النائیۃ والمستمعۃ. اوے وین سن والی تے بھی لعنت تے ویکھن والی تے کرن والی تے بھی لعنت. کرن والی تے بھی لعنت سن والی تے بھی. میرے برادر پتہ لگا جے میرے حسین نو علم غیب ہوندا تے کدی مسلم بن عقیل نو پہلوں کل دے. اللہ تو سچا ہے، تیرا قرآن سچا ہے، تیرا مصطفیٰ سچا ہے. وقت بڑا ہو گیا یار، زندہ صحبت باقی میں نال الفاظ تے اتفاق کرنا ختم کرنا. اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا. صدق اللہ العلی العظیم. جلدی جلدی بیٹھ جاؤ، جب جگہ نہیں تو باہر چلے جاؤ. وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.